اگر میں ہن کسی اللہ دے ولی دا ذکر کراں تو لوگ کچھ سوال کرتے ہیں جی کی انہوں اللہ دے ولیاں دا ذکر شروع کر چھڑیا نے، یہ ضرورت کی ہے تے کتھوں ولیاں دے ذکر لے آندا نے؟ تو میں دسنا چاہنا کہ ولیاں دا ذکر سانو قرآن مجید نے دسیا ہے کہ ولیاں دا ذکر کرو۔ اگر اس طرح دا کوئی ماحول بن جائے کہ کوئی بندہ ساری گل سن سکے، تحمل نال افہام و تفہیم نال مسئلہ حل کر سکنے ہاں کہ اللہ تبارک و تعالیٰ دے برگزیدہ بندیاں دا ذکر کرنا یہ قرآن نے حکم دیتا۔ قرآن نے کیا کیتا کرو؟ جی ہاں، قرآن مجید دی سورہ بقرہ جڑی ہے وہ اللہ تبارک و تعالیٰ دے ایک برگزیدہ بندے دی گاں دے نال منسوب ہے۔ سورہ بقرہ وہ دے گاں دا ذکر ہے، ولی دی گاں دا، ولی دی گاں دا ذکر ہے، پھر پوری صورت ہی اس گاں نال منسوب کر دیتی گئی۔ جی ضرورت کی سی؟ رب دا کلام سی، اللہ بھیجن والا، جبریل لیاؤن والا، رسول تے آن والا، جی تے گل تے ہوندی یا رب دی ہوندی یا جبریل دی ہوندی یا مصطفیٰ دی ہوندی، وچ گاں دا ذکر کتھوں آ گیا؟ تے پھر پوری او بورڈ لگ گیا ایک سورہ بقرہ دا، جی تے معلوم ہویا کہ اللہ تبارک و تعالیٰ چاہندا ہے کہ میرے جڑے برگزیدہ بندے ہوندے نے انہاں دے نال منسوب چیزاں دا ذکر کیتا کرو۔ سورہ نمل اٹھا کے ویکھو تے حضرت آصف بن برخیہ دا ذکر ہے، کیوں جی؟ حضرت آصف بن برخیہ تخت لے کے آئے تے حضرت سلمان علیہ السلام دے کچہری وچ بیٹھی، حضرت سلمان علیہ السلام خود نبی سن تے خود بھی کروا سکتے سن، یا دعا مانگ سکتے سن یا اللہ تخت دی ضرورت ہے جلدی جلدی بلکیس دا تخت آ جائے، جی یہ سب کچھ کر سکتے سن تے ہو بھی جانا سی۔ حضرت سلمان علیہ السلام اللہ دے نبی نے کہندے تے کیوں نہیں سی ہونا؟ جی معجزانہ طور تے ہو جانا سی، لیکن سلمان علیہ السلام نے خود نہیں، حضرت سلیمان علیہ السلام نے فرمایا کوئی بندہ ہے جنہا بلقیس دا تخت لے آوے، پھر او بندہ اٹھیا آصف بن برخیہ، انہوں نے کیا حضور میں آنکھ جم کر تو پہلے تخت لے کے آ جاؤں گا۔ یہ حکمت ہے کہ حضرت سلمان علیہ السلام اللہ دے ولی تے اللہ دے برگزیدہ بندے دی طاقت دسنا چاہتے سن، آشنا کروانا چاہتے سن عوام الناس نو، قیامت تک کون والے لوگاں نو دسنا چاہتے سن لوگو بھلیا جے نا ایک تے اللہ دا نبی ہوندا تے ایک اللہ دا ولی ہوندا۔ اللہ دا نبی ہوئے جڑا چاند نو دو ٹکڑے کر دے وے، ہاں جی اللہ دا نبی ہوئے جڑا بغیر انگورا بغیر جناب گٹکا تو کھجورا اگا دے وے۔ اللہ دا نبی ہوئے جڑا دن نو دن تے رات نو دن بدل کے رکھ دے وے۔ اللہ دا نبی ہوئے جڑا راتوں رات تے رات دے کچھ حصے وچ سبحان اللہ دی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی، فرمایا او بندہ جڑا رات دے کچھ حصے دے اندر تے تھوڑے جے ٹائم دے اندر اے عرش پورے دی سیر کر کے واپس آ جائے، انہوں اللہ دا نبی کہندے، ہاں او اللہ دا نبی ہے، جی او اللہ دا نبی ہے، تے جڑا اکھ جم کر تو پہلے تخت لے آوے او اللہ دا ولی ہے۔ اسی اہل سنت اسی اللہ دے نبی نو بھی مننے ہاں، اللہ دے ولی نو بھی مننے ہاں، ہاں ساڈا نہ اوتھے اختلاف نہ ایتھے اختلاف، نہ معجزے تے اختلاف نہ کرامت تے اختلاف، معجزہ بھی ٹھیک ہے کرامت بھی ٹھیک ہے، اے اللہ تبارک و تعالیٰ نے انہاں نشانہ دتیاں مقام دیتے، جی ساڈا کم ہے من جانا۔ تو حضرت سلمان علیہ السلام آپ نے آصف بن برخیہ نے اٹھایا تو یہ مطلب یہ سی کہ آصف بن برخیہ ایسا بندہ ہے اللہ دی اس مخلوق دے اندر، اس عوام دے اندر، انہاں لوگاں دے اندر ایسا بندہ بھی ہے جڑا نبی تے نہیں، جدے وحی تے نہیں ہوندی، اللہ دا پیغمبر تے نہیں، یعنی کہ رب جاندا سی کہ کچھ بندے ہون گے آن والے وقت تے کہن گے نبی سی، نبی جو کر سکدا سی کر لیا تے اکھ بند ہوگی تے ہن کوئی کچھ نہیں کر سکدا، ہن ولایت دے منکر ہو جان گے، ولی دی کرامت دے منکر ہو جان گے، ولی دی طاقت دے منکر ہو جان گے، ولی دی قدرت دے منکر ہو جان گے۔ رب دسنا چاہندا سی اے تے نبی اپنی نشست تے بیٹھا، اپنے تخت تے بیٹھا، اپنے گھر بیٹھا تے او جڑا آصف بن برخیہ تخت لے آن والا اللہ دا ولی ہے، نبی نہیں۔ جڑا بندہ کہندا صرف نبی سن تے نبی پاک صلی اللہ علیہ وسلم یا آخری نبی ہوئے تے او فوت ہو گئے تے بس ہن اس تو بعد ہن کوئی بندہ نہیں، یعنی کہ ولی دا منکر ہو جائے، جی تے ولی کچھ نہیں کر سکدا، بابے کی کر سکتے ہیں، بابے کچھ نہیں کر سکتے، انہوں پوچھو آصف بن برخیہ کیویں تخت لے کے آ گیا؟ ایک سوال ہے جی، کوئی اس طرح دا موقع بن جائے گل کرنے والی ہوئے تے گل کیتی جا سکتی، بھئی او نبی تے نہیں آصف بن برخیہ، وہی تے نہیں آئی اودے ال، جی پیغمبر تے نہیں ہے، اللہ دا ولی ہے، اللہ دا ولی ہے، اور اللہ نے اپنے ولی نو شان بخشی، اے مقام دیتا، اے قدرت دیتی، او بھی اللہ دے حکم نال، اے شرک نہیں۔ یعنی کہ کچھ لوگ کہندے نے کہ تسی
بندیاں دے وچ او صفتاں منتے ہو جڑیاں رب دیاں نے. مثال دے طور تے ایک رب دی طاقت ہے کہ اتھوں اوتھے کر دینا جی, رب دی طاقت ہے یہ سارا, یعنی کہ غوث بھی رب ہے جی, قادر بھی رب ہے. تو تسی بندے نو غوث منتے ہو تو بندے نو جناب غریب نواز کہندے ہو, تو بندے نو داتا کہندے ہو, داتا بھی رب ہے, دینے والا بھی رب ہے. یہ ساری طاقت رب دی ہے, لیکن رب نے انہاں نو عطا کیتی ہے. یہ مسئلہ بڑا ایک, یعنی کہ اے اگر بندہ شرک دی تعریف کرے نا, شرک دی جی, شرک دی تعریف کرے تو اے وچ شامل ہو جائے گی گل. وہ شرک دی تعریف کرے گا تو تعریف تو بغیر پھر وہ بندہ مشرک کیویں کہہ سکے گا کہ اللہ تبارک و تعالیٰ خود داتا ہے. اللہ خود داتا, ذاتی داتا, انہوں کسے داتا بنایا نہیں. اور داتا علی اجویری اللہ دی عطا نال داتا نے. داتا علی اجویری لوگاں نو ونڈ رہے ہیں, تقسیم کر رہے ہیں. تے فیض عام گنج بخشے فیض عالم مظہر نور خدا, نا کسارا پیر کامل کاملان دا رہنما. لیکن ساڈا عقیدہ بھی داتا علی اجویری بھی محتاج ہے رب دا. اے گل سمجھو ذرا, داتا علی اجویری بھی محتاج ہے رب دا. خواجہ معین الدین چشتی اجمیری غریب نواز ہے اور لوگاں دی غریب نوازی کر رہا, لیکن او خود رب دا محتاج ہے. تو شرک کیویں ہوئے گا؟ یہ شرک ہے؟ دسو, اے شرک نہیں ہو سکتا. اگر اے شرک ہے نا تو پھر میں نے دسو تسی بندے نو آندے حافظ حافظ حافظ. میں ہن قرآن میرے کو موجود نہیں, میں کڈ کے تانوں دینا سی. اللہ کہندا میں حافظ ہاں جی, اللہ کہندا میں حافظ ہاں. تیسرے سپارے چ رب کہندا میں مولانا ہاں. اسی ہر بندے نو کہنے ہیں مولانا جی مولانا جی مولانا جی, حضرت صاحب علامہ مولانا, حضرت صاحب حضرت علامہ مولانا, حضرت علامہ. تیرا مولوی مولانا ہوئے تے رب بھی مولانا ہوئے, اوتھے شرک نہیں ہوندا جی. اوتھے تو یہی گل کرنی نا, او جی ساڈا مولوی بھی مولانا تے رب بھی مولانا. میں کہا جی یہ شرک نہیں ہویا. نہیں جی, میں کہا کیویں جنے رب خود مولانا ہے, انہوں کسے مولانا بنایا نہیں, تو ساڈا مولوی رب دی عطا نال مولانا ہے. میں کہا ونڈ کرنا, جے تیرا مولوی رب دی عطا نال مولانا بن سکدا تو ساڈا داتا رب دی عطا نال داتا نہیں بن سکدا. تے اے ایک شانہ نے. تے ہن جڑا بندہ سن کہے تسی ولیاں دے ذکر شروع ہو گئے ہو, تہاڈے کول اور گلاں مک گئیاں نے ولیاں نے. میں کہا ولیاں دی ذکر ہے جی, سورہ نمل 4 بن برقیہ دا ذکر جی. حضرت مریم اللہ دی برگزیدہ بندی, تے او پھل بے موسم پھل پی کھاوے تے قرآن نے بیان کر چھڑیا. یہ کہنی لوڑ سی بیان کرنے دی. قرآن پہ بیان کردہ ہے بھی اللہ دی برگزیدہ بندی ایک نبی دی ماں حضرت مریم بے موسم بھی پھل کھاوے جی. موسم کہڑا سردی دا, گرمی دے کہڑے پھل ہوندے خاص جڑے گرمی دے؟ تربوز ہوندا, امب گرمی دا پھل ہوندا. تے جنوری وچ کدی امب ویکھیا؟ کوئی سٹاک ہی کیتا ہونا ہے کیمیکل لال ہو کے, تے انج تازہ پھل نہیں جی. تے اس ویلے کتے سٹاک ہونا سی جڑا حضرت مریم دا دور سی, یعنی حضور تو پہلے حضرت عیسیٰ دا دور کتے؟ اس ویلے کتے حضرت مریم علیہ السلام کول او پھل جڑے بے موسم نہیں, جنہاں دا موسم ہی نہیں. تے اس کمرے جتھے آن جان والا بھی آن جانا والا بھی باہروں بھی دروازہ بند ہے. حضرت زکریا خود دروازہ بند کر کے گئے جی. آن جان والا بھی بندہ کو نہیں تھی. آ کے ویکھیا حجرہ مریم دے وچ اوئے مریم بیٹھی تے اگے بے موسم پھل پے. اے مریم پھل کتھوں لیندے نے؟ انہیں کہا رب دتے نے جی. اے ذکر ہے قرآن وچ کہ نہیں؟ ہن بندہ یہ بیان کرے تے ولیہ دی شان ہے کہ نہیں؟ حضرت مریم اللہ دی ولی ہے نا جی, اللہ دی برگزیدہ بندی ہے, او دی شان ہے کہ نہیں؟ ہن بندہ کہے تسی ساڈے اولیاء کیوں بیان کردے ہو؟ میں کہ میں قرآن پہ بیان کرنا چلیا جی. اللہ اکبر. پھر اے تے او دور سی نا. پھر حضور علیہ السلام مشکات شریف دے اندر پورا باپ ہے جڑے حضور دے صحابی سن, یعنی کہ صحاب دی جڑی جماعت سی, انہاں دی کرامتاں جی, انہاں دی کرامتاں. ایک گل یاد رکھیا جے, ولی دی کرامت انہوں کیا جاندہ ہے جنہوں عقل تسلیم نہ کرے. جنہوں عقل تسلیم نہ کرے انہوں کیا جاندہ ولی دی کرامت. جنہوں عقل تسلیم نہ کرے, انہوں عقل کس گل نو تسلیم نہیں کر دی عقل. حضرت خواجہ ہند الولی جدو آپ اجمیر گئے نا, تے آپ نو پانی دی ضرورت سی, وضو کرنا سی. آپ نے جڑا تالاب سی او راجہ سی اتھوں دا, جڑا ہندو راجہ جی بادشاہ سی, او دا تالاب سی. اور او دے سپاہی جڑے نے انہاں جناب اگے پیچھے جناب او دے تے ناکا لایا. تے خواجہ صاحب نے فرمایا مجھے پانی دی ضرورت ہے, تے انہاں پانی کو نہ دیتا. آپ نے اپنے غلام نو کہا لے بھئی لوٹا لگا جا, تالاب وچوں نا لوٹا بھر کے لیا جی. تالاب وچوں
ਲੋਟਾ ਭਰ ਕੇ ਲਿਆ। ਉਹ ਲਗਾ ਗਿਆ, ਉਹਨੇ ਲੋਟਾ ਪਾਇਆ ਤਲਾਬ ਦੇ ਵਿੱਚ, ਉਹ ਜਿਤਨਾ ਪਾਣੀ ਤਲਾਬ ਦਾ ਸਾਰੇ ਹੌਜ਼ ਦਾ ਉਹ ਸਾਰੇ ਲੋਟੇ ਦੇ ਵਿੱਚ ਆ ਗਿਆ, ਉਹ ਸਾਰਾ ਖਾਲੀ ਹੋ ਗਿਆ। ਉਹ ਪਾਣੀ ਲੋਟੇ ਦੇ ਵਿੱਚ ਉਹ ਲੈ ਕੇ ਆ ਗਿਆ ਜੀ। ਤੇ ਜਦੋਂ ਆਇਆ ਨਾ ਤੇ ਉਹ ਸਾਰੇ ਬੰਦੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਏ, ਸਿਪਾਹੀ ਸਪੂਹੀ ਸਾਰੇ। ਉਹਨੇ ਰਾਜਾ ਨੂੰ ਜਾ ਕੇ ਦੱਸਿਆ ਵੀ ਉਹ ਜਨਾਬ ਇੱਕ ਬਾਬਾ ਆਇਆ ਤੇ ਉਸ ਤੇ ਲੋਟਾ ਪਾਇਆ। ਉਸ ਆਖਿਆ ਬਈ ਹੋ ਨਹੀਂ ਸਕਦਾ ਵੀ ਲੋਟੇ ਦੇ ਵਿੱਚ ਪੂਰਾ ਪਾਣੀ ਕਿਵੇਂ ਆ ਜਾਏ। ਅਕਲ ਨਹੀਂ ਨਾ ਤਸਲੀਮ ਕਰਦੀ ਜੀ, ਬੰਦੇ ਦਾ ਜ਼ਿਹਨ ਨਹੀਂ ਤਸਲੀਮ ਕਰਦਾ ਕਿਵੇਂ ਆ ਜਾਏ ਜੀ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਫਿਰ ਇੱਕ ਬੰਦਾ ਆਮ ਨਹੀਂ ਕੋਈ ਖਾਸ ਹੈ, ਉਹਦੇ ਕੋਲ ਜਾ ਕੇ ਮਾफ़ी ਮੰਗੋ। ਉਹਨੇ ਫਿਰ ਮਾफ़ी ਮੰਗੀ। ਫਿਰ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬਈ ਉਹ ਲੋਟੇ ਵਾਲੇ ਨੂੰ ਫਰਮਾਇਆ ਬਈ ਆਪਣੇ ਸਿਪਾਹੀ ਨੂੰ ਚੱਲ ਬਈ ਜਾ ਮੁਰੀਦਾ। ਉਹ ਜਨਾਬ ਲੋਟਾ ਜਨਾਬ ਵਾਪਸ ਪਲਟਿਆ, ਉਹ ਸਾਰਾ ਵਾਪਸ ਪਲਟਿਆ ਤੇ ਉਹ ਫਿਰ ਭਰੀ ਗਿਆ। ਯਾਨੀ ਕਿ ਆਪ ਨੇ ਉਹਨੂੰ ਆਪਣੀ ਤਾਕਤ ਦੱਸੀ ਤੇ ਅਗਰ ਉਹ ਮਾफ़ी ਉਹਨੇ ਮੰਗੀ, ਇਹਦਾ ਮਤਲਬ ਇਹ ਵੀ ਉਹ ਵੀ ਜਾਣਦਾ ਸੀ ਬਈ ਇਹ ਕੰਮ ਆਮ ਬੰਦਾ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ, ਕੋਈ ਖਾਸ ਹੀ ਹੈ ਜੀ, ਖਾਸ ਹੀ ਬੰਦਾ ਨਾ। ਹਜ਼ਰਤ ख्वाजा इंदल वली जा रहे सन, एक औरत सी, ਉਹਨੂੰ ਕਿਸੇ ਦਿੱਤਾ ਰੋਟੀ ਦਿੱਤੀ, ਲੈ ਬਈ ਉਹ ਜ਼ਹਿਰ ਉਹਨਾਂ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਬੁੱਤ ਬਣਾਏ ਹੁੰਦੇ ਸਨ ਪੂਜਣ ਵਾਸਤੇ, ਜਿਵੇਂ ਅਸੀਂ ਮੁਸੱਲਾ ਡਾਇਆ ਹੁੰਦਾ ਇਬਾਦਤ ਵਾਸਤੇ, ਬੁੱਤ ਨਾ ਰੱਖੇ ਹੁੰਦੇ ਸਨ। ਤੇ ਉਹ ਬੱਚੀ ਸੀ, ਇੱਕ ਬੱਚੀ ਨੂੰ ਉਹ ਕੋਈ ਘਰ 'ਚ ਕੋਈ ਸ਼ੈ ਪੱਕੀ ਨਾ ਨਵੀਂ, ਲੱਡੂ ਪੱਕ ਗਏ ਤੇ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਵੀ ਪਹਿਲੇ ਬੁੱਤ ਨੂੰ ਜਾ ਕੇ ਦਿਓ, ਬੁੱਤ ਅੱਗੇ ਪੇਸ਼ ਕਰੋ, ਫਿਰ ਅਸੀਂ ਸਾਰੇ ਖਾਵਾਂਗੇ। ਉਹ ਬੱਚੀ ਨੇ ਟਰੇ ਚੁੱਕਿਆ ਤੇ ਲੱਗੀ ਗਈ ਬੁੱਤ ਦੇ ਕੋਲ ਜੀ, ਮੰਦਰ 'ਚ ਲੱਗੀ ਗਈ, ਬੁੱਤ ਨੂੰ ਜਾ ਕੇ ਆਂਦੀ ਹੈ ਖਾ ਲੈ ਖਾ ਲੈ ਖਾ ਲੈ। ਉਹ ਬੁੱਤ ਉਹ ਕਿੱਥੋਂ ਖਾਵੇ, ਨਾ ਉਹ ਬੋਲ ਸਕਦਾ, ਨਾ ਮੂੰਹ ਹਿਲਾ ਸਕਦਾ, ਨਾ ਹੱਥ ਹਿਲਾ ਸਕਦਾ, ਉਹ ਕਿੱਥੋਂ ਖਾਵੇ। ਕੋਲੂ ख्वाजा साहब गुजरे, ख्वाजा इंदल वली कोलू गुजरे ते वेख्या, वेख के ते आंदे ने वाह बई वाह, बच्ची खवांदी पई आ ते खा ही लै, बच्ची खवांदी पई आ ते खा ही लै। लो जी ख्वाजा साहब दा आखना होया, बुत ने मुंह खोलिया, रोटी खा गया। वो जी बच्ची लैके आई शै वो खा गया। वो भी हैरान अक्की बक्की हो गई भी ये बुत ये किवें रोटी खा गया। वापस आई, उन्हें आके घरदियां नूं दस्सिया बई वो तो खा गया है। घर दे भी हैरान परेशान अक्का बक्का, पूरा पिंड इकट्ठा हो गया, लाला लाला हो गई। वही बुत रोटी खा गया, वो बुत जनाब शह खा गया, और जी लाला लाला हो गई। वो सारे इकट्ठे होकर उन्हें कहा चल खां हुण एक बार साडे सामने खवा खा सी वेखिए भी खांदा कि नहीं खांदा जी। बच्ची आके मैं सच पिया नहीं आ, खा लिया सा। आंदे नहीं ये हो ही नहीं सकता, असीं अज तक नहीं वेखिया किवें खा गया, ये तो मिट्टी दा साफ तराशिया बोलते। अल्लाह अकबर। बच्ची जनाब वो लैके सारा कुछ ना फिर सामने टुर गई। वो बंदे सारे इकट्ठे हो गए। बच्ची आख्या खा लै खा लै खा लै। वो कित्थों खाए, और तो ख्वाजा साहब भी कोई सी, और कित्थों खाए। वो कोल होके नेरे करके आंदी जिंदी कल मन्नी सी ना ओदा वास्ते ही और खा लै। आए वो तो मुँह खोलिया, रोटी खा गया जी। अल्लाह अकबर। फिर इंज करके आपने ऐसे कम करके लोगों को अपनी तरफ माइल किया, ऐसे कम करके लोगों को अपनी तरफ माइल किया। लोग माइल हो गए तो ख्वाजा साहब ने फिर तबलीग शुरू कर दी, दीन की तबलीग की, लोगों को अपनी तरफ माइल करते रहे। इस तरह माइल किया। आप जो जा रहे सन इतों सफ़र कर रहे सन तो रास्ते के अंदर एक वो आतश परस्तां दा कोई आबादी होंदी सी जिहड़े अग नूं पूजदे सन। वो सारे बैठे, अग बड़ी वड्डी लगी, पूजदे पे। तो आपने फरमाया भी सर्दी बड़ी है तो मैनू कोई थोड़ी जी अग चाहिए, कोई गर्म शर्म हथ कर लीए। तो वो अग कोई नहीं। आपने फरमाया उस सामने अग बलदी पई, उत्थों जाके अग लै आओ। वो आतश परस्तां दी अग सी। आप दे 2-4 मुरीद लगे गए। आप दे मुरीद जाके उन्हें क्या भी अग दो, उन्हें क्या अग को नहीं देनी। वापस आए, उन्हें क्या आतश परस्त ने। ख्वाजा साहब ने फरमाया चलो फिर इन्होंने तबलीग करिए, इन्होंने कोई हदायत की कोई गल दसीए, इन्होंने कोई सीधे राह लावीए, इन्होंने कोई रब की पहचान करवाइए। ख्वाजा साहब ख्वाजा इंदल वली अपने नाल मुरीदां नूं लिया तो उत्थे आ गए। उत्थे आके आपने फरमाया भाई सानू कोई आके शक दे। उन्हें कहा नहीं जी ये साडा खुदा है, असीं इहदी पूजा पे करने आ। आपने फरमाया अच्छा तुसीं कितनी देर तो कर रहे हो। उन्हें कहा साडियां नस्लां बीत गईयां ने, असीं अग की पूजा कर रहे हैं। आपने फरमाया फिर इंज करो तुहानू ये अग पहचानदी है। उन्हें कहा नहीं तुसीं पहचानदे हो नहीं, तुहानू कोई अगर तुसीं हाथ रखो या पैर रखो तुहाडा हाथ जलावेगी जी। उन्हें कहा जला देवेगी। आपने फरमाया फिर की फायदा, इन्नी देर हो गई तुसीं इहदी पूजा पे करदे हो तो यह तुहानू मोर भी नुकसान दे रही है जी। अल्लाह अकबर। उन्हें कहा ये अग ये सारे नुकसान ही दिंदी है। ख्वाजा साहब ने फरमाया सारिਆਂ ਨੂੰ नहीं, जिहड़ा रहमान दा मनण वाला होवे ਉਹ नुकसान नहीं दिंदी। ख्वाजा साहब ने उस बंदे जिहड़ा आतश परस्त उन्हां दा सरदार सी ਉਹਦਾ पुत्र चुकिया, पुत्र चुक के अग दे विच मारी छाल तो वह बंदा परेशान हो गया, मेरा पुत्र जल गया, मेरा पुत्र मर गया। एडी आवाज़ उन्हें लाई, होका की दिता, लाला ला की बू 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 की। तो ख्वाजा साहब अंदरू तो वो पुत्र ने आवाज़ दी अब्बा गम ना कर, मैं अग च नहीं मैं बाग च बैठा हाँ।
ہاں فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو اتر سکتے ہیں گردوں سے کتار اندر کتار آپ بھی تبلیغ کرنے نکلے ہیں. تبلیغ انج ہو سکتی جی میں خواجہ صاحب کیتی ہے جی, تبلیغ انج ہو سکتی جی میں خواجہ صاحب کی. وہ جدو سارے ویکھے آکا بکا انہاں کہ لو جی اگ دے وچ چھال مارے اس اگ نو ساڑیا. بابا تو کون ہے؟ اکھ لگا میں رب دا بندہ. بس ایڈی کی گل ہوئی. وہ سارے کلمہ پڑھ لیا انہاں کہ لا الہ الا اللہ جی. جس رب دا اے بندہ ہے جدی اے عبادت کردا ہے اسے نو اتنا نوازیا ہے, اتنا نوازیا ہے بھئی ویکھ لو اگ بھی اینو کہ تے اسی اگ دی پوجا پہ کرنے تے اس طرح کر کے خواجہ صاحب نے تبلیغ کی. خواجہ صاحب نے جڑے اس ٹائم دے ہندو سن, کھتری راجے دہر, پھر آپ نے اس ٹائم دے آتش پرست سن جی, شرک و بدعت دی دلدل دے وچ پھسے لوگ سن, آپ نے انہوں نے کڈیا جی, انہوں نے کڈیا. پھر آپ نے اس وقت دا جڑا راجہ سی جی انہوں آپ نے فرمایا بھی تو بھی اسلام قبول کر کلمہ پڑھ. انہوں نے کہا جی میں کو نہیں پڑھنا, دشمن بن گیا آپ دا. انہوں نے کہا نہیں پڑھ. انہوں نے کہا میں نہیں پڑھنا. جدو اتنی گل ہوئی نا تو آپ نے انہوں نے کہا تسی نکل جاؤ اجمیر چوں نکل جاؤ. آپ نے فرمایا پھر تھوڑی دیر صبر کر, شہاب الدین غوری آ رہا جی, شہاب الدین آ رہا تو پھر فیصلہ ہوئے گا اتنے کون رہندا تے کون نکلدا جی. خواجہ صاحب شہاب الدین دی خواب وچ آئے. انہوں کیا اٹھے ہندوستان دا تخت تیری بادشاہی دی انتظار کر رہا, اٹھ ذرا اپنے گھوڑے لے کے جا کے راجے نو لتاڑ کے رکھ دے. ہاں جی شہاب الدین غوری آیا, انہیں آ کے جڑے شرک و بدعت دے جڑے انہاں دے اڈے بنے سن, جوے دے شراب دے زنا دے, وہ سارے انہیں مسمار کیتے, انہیں ڈھا دیتے. وہ جناب سارے گھوڑے انہیں بجا کے جناب گھوڑے دے ٹاپا نال جناب راجے دے محل بھی جناب کھڑک گئے, زلزلے آ گئے. آپ نے جناب شہاب الدین غوری نے سارے انہوں ڈھا کے اتھے اسلام دا جھنڈا لہرا دیتا. اور اج بھی وہ دھرتی اجمیر خواجہ دے نام تو وس دی ہے. ہاں جی داتا علی اجمیری دے نام تو لاہور وس رہا, یہ لاہور دی نگری تے اجمیر اج بھی پوری دنیا پہچانیا جاندہ تو خواجہ معین الدین چشتی اجمیری دے نام تے پہچانیا جاندہ. ماشاءاللہ اے صوفی نے جی, تے صوفیہ نال تلوارہ بھی رکھے ہوندے نے, یہ صوفیہ نال تلوارہ بھی رکھے ہوندے نے, صوفی خالی نہیں ہوندے. ہاں جی نال تلوارہ لے. صوفی کون سن؟ معین الدین چشتی اجمیری, تے نال تلوارہ والا شہاب الدین غوری سی. ہاں تے اج بھی غوری, اسا غوری مظاہر نہیں بنایا, میں کوئی غلط گل کر رہا, غوری مظاہر پاکستان کو ہے کہ نہیں جی. تے جدو شہاب الدین غوری آیا سی تو راجے دے جناب محل دے اندر زلزلہ آ گیا سی, تے جدو غوری مظاہر ہونا ہے تے امریکہ دے زلزلہ ہونا ہے کہ نہیں ہونا جی. اس واسطے ایک اور میں تانوں پتہ دی گل دس دیاں, کسی نے دسی ہونی. خواجہ معین الدین چشتی اجمیری دا تعلق افغانستان نال ہے, داتا علی اجمیری دا تعلق افغانستان نال ہے. اور جتنے بزرگ اس برے صغیر دے اندر پھیلے نے, تسی سارے دی تاریخ اٹھا کے ویکھ لو, 80% بزرگاں دا تعلق افغانستان نال ہے. افغانستان ایک ایسی زمین ہے جس زمین نے اولیاء اللہ نو جنم دیتا ہے جی. داتا علی حجویری دے جڑے والد نے عثمان حجویری, اج بھی انہاں دا مزار غزنی اوتھے موجود ہے افغانستان دے اندر جی. اور جتنے جنگجو ساڈے آئے نے اس برے صغیر دے اندر جنہ کام کیتا ہے وہ بھی افغانستان دے نے. اس واسطے عالم کفر اج افغانستان دے خلاف ہے, امریکہ افغانستان دے خلاف, روس افغانستان دے خلاف جی. اور جناب وہ ایڈی کی پدی ہے, وہ کی ہے اے اسرائیل جرا, وہ افغانستان دے خلاف, یعنی کہ سازشاں کر کے افغانستان دے خلاف ہے جی. اور افغانستان دے اندر جڑے طالبان اس وقت لڑ رہے سن نا, اس وقت امریکہ دے نال, امریکہ دی ایک صافی عورت آئی, انہوں پٹھاناں نے گرفتار کر لیا جی. گرفتار کرن تو بعد انہوں قید کر دیتا. قید کرن تو بعد وہ جدو واپس گئی نا, جدو رہا ہو کے انہوں چھڑیا, وہ واپس چلی گئی. انہیں اتھے جا کے انگریزاں نے دسیا جدو پٹھان ہوندا سی نا مینوں روٹی دین واسطے, پٹھان ہوندا سی تے جے میں تے جیل وچ سی, روٹی انہیں پرانی سی, روٹی رکھدا سی, ہاتھ بھی نہیں سی لاندا. اس عالم دے اندر کہ ایک برتن دے ایک حصے تے ہاتھ عورت دا ہوئے تے ایک حصے تے ہاتھ اس پٹھان دا ہوئے, انج ہاتھ بھی نہیں سی لاندا. افغانستان دا پٹھان طالبان, اے ساڈے طالبان نہیں جنہیں داتا صاحب دھماکے کیتے جی, جنہیں سکول اڑائے, جنہیں بازار اڑائے, جنہیں بے گناہ لوگوں نے ماریا, وہ طالبان نہیں, وہ اسلام دے دشمن نے. میں انہیں طالبان دی گل کر رہا جڑے خدا دے طالبان نے جی. او صافی عورت نے کیا اتھے جا کے انگریزاں نو امریکہ دے اندر, انہیں کیا بھی جدو مینوں روٹی دیندا سی نا, وہ برتن رکھدا سی زمین تے, مور میں چکدی سی, میں زمین تے رکھدی سی تے او چکدا سی,
تے منہ پھیر کے رکھدا سی میرے طرف نظر نہیں سی کردا میری طرف نظر نہیں سی کردا ایسے بندے سن ایسے بندے ہون نا مور 35 کلو دی تلوار خالد بن ولید چکدا ہاں جی ہاں قبضے میں یہ تلوار بھی آ جائے تو مومن ہاں جی 35 کلو دی تلوار مور چکدا ایسے بندے ایسا جذبہ اسی اج فاشی دے وچ وڑے ہیں اسی اج بد نگاہی دے وچ وڑے ہیں اسی راہ جاندے اسی اپنیاں نوں ویکھ رہے ہیں بیگانیاں نوں بھی ویکھ رہے ہیں جی گندیاں نظراں لے کے نکلے ہیں اسی نہیں لڑ سکتے کھوکھلے ہو گئے ہیں اندروں ایمان کھوکھلا ہو گیا ایمان ادوں ٹھیک ہوندا جدوں نظر بندے دی ٹھیک ہوے جی نظر ٹھیک تسی ویکھ سکدے ہو سویڈن وچ قرآن دی برہمتی انہاں کیتی قرآن نوں نہ اگاں لائیاں جی قرآن دے نسخے نوں نہ اگ لائی حالانکہ میرا انہوں موضوع نہیں میں پھر موضوع بنا کے تے گفتگو کراں گا کہ انہاں کیوں لائی تے کیوں لانا چاہندے نے تے کی چاہندے نے انہاں اگ لائی جی مسلمان ٹس تو مس نہیں ہوئے مسلمان ٹس تو مس نہیں ہوئے تسی دسو گا کوئی مسلمان کسے تورات نو اگ لاندا ہے ان پتہ چل جائے اے انجیل ہے اگ لائے گا کسے مسلمان بچے نو بھی پتہ 10 سال دے بچے نو بھی دس دیو کہ حضرت موسیٰ علیہ السلام تے نازل ہونے والی ہے کتاب ہے اگ لائے گا حالانکہ تحریف شدہ ہے اصل کتاب نہیں تبدیل ہے بدلی ہے او خود بھی مندے نے بدلی ہے جی اگ لائے گا اگ نہیں لائے گا او کیوں ساڈے قرآن نو اگ لاندے جی ادا جواب کنے لینا انہاں کولوں اے سوال کنے کرنا او دے کولوں لیکن ساڈے حکمران بھی ہون تے او بھی بے بس نے ساڈی عوام بھی ہوئے تے بے بس ہے انہاں نوں صرف کھان دی پئی ہے ہاں جی انہاں صرف کھان دی پئی ہے لیکن بندہ جڑا نا او صرف ویکھ لو انہیں صرف آکھیا سی خواجہ ہند الولی نوں معین الدین چشتی اجمیری نوں نے صرف آکھیا سی بھی تو ایتھوں نکل جی اے میرا علاقہ ہے تو ایتھوں نکل آپ نے فرمایا پھر شہاب الدین گوری آ رہا جی صرف اینی گل ہوئی سی خواجہ صاحب نال بھئی اس خواجہ صاحب نوں آکھیا ہندو راجے بھئی ایتھوں نکل بادشاہ سی انہیں کہا نکل آپ نے انہوں ڈھا کے رکھ چھڑیا جی تے جڑا ساڈے قرآن نو اگ لاوے اسی ہن پوچھیے نہ اودے نال گل ہی نہ کریے خیر چلو اے موضوع تانوں پسند نہیں ہوندا عوام ان غلاموں کا یہ مسلک ہے کہ ناقص ہے کتاب اقبال کہندا ان غلاموں کا یہ مسلک ہے کہ ناقص ہے کتاب سکھاتی نہیں مسلمان کو غلامی کے آداب برحال اسی نے بے بس قوم اسی باہر لڑی تے چلے جائیے نا ہن بھی چلے جاؤ تسی میرے نال چلے جاؤ او تے چلو انہاں اگ لائی نا او تے معاملہ بعد دا انہاں نال جڑی ہونی ہے او تے ہونی رب کرے گا جی یا مسلمان کرن گے عالم اسلام کرے گا اسی باہر چلے جائیے الوڑی ادھی قرآن ابریتی پئی ہے ادھی الوڑی قرآن ابریتی پئی ہے اسی قرآن دے اوتے رکھ کے ساڈے پھیریاں والے بندے جڑے نے او امرود ویچ رہے نے قرآن دے اوتے رکھ کے اسی جناب بچیاں نوں جناب کھانا دے رہے ہیں قرآن دے اوتے رکھ کے اسی سارا کچھ کر رہے ہیں پھر اسی قرآن دی برہمتی کر رہے ہیں تے پھر اسی اپنے آپ کو عاشق رسول کہہ رہے ہیں بلے بلے ساڈے جی قرآن دی برہمتی کر نہ قرآن اسی جی اللہ اکبر اقبال کہندا کہ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر اور تم خار ہوئے تارک قرآن ہو کر جی قرآن دی عظمت جریے اے بندہ کی بیان کرے یار آج بھی 1400 سال گزر گئے نے قرآن دی ایک زیر بھی ٹس تو مس نہیں ہوئی جی بڑیاں کتاباں انہاں دے وچ رد و بدل ہو چکی ہے جی سارا کچھ کر دیں لیکن اس ویلے جدوں بندے اٹھے سن اسی دنیا تے قرآن راہ نہیں دینا انہاں سارے قرآناں نوں اگا لا چھڑیاں سارے قرآن انہاں چھپا دیتے دب دیتے دریاواں وچ سٹ دیتے انہاں اگا لا دتیاں سار دیتے نسخے ختم کر دیتے پچھوں پھر حافظ قرآن اٹھ پے کی ہو رہا ہے کچھ بھی نہیں ہو رہا رہے گا یوں ہی ان کا اے دین انجی رانا ہے اے عالم اسلام بڑا اے عالم اسلام دے نال جو ٹکر انہاں لئی ہی نہ جویں کر کے لئی جی کدی حضور دے خاکے بناندے کفار کدی حضور علیہ الصلوۃ والسلام دے ازواج دے خاکے بناندے پھر شرمناک خاکے بناندے بندہ بیان بھی کرے جی بندہ بیان بھی کرے تے ایمان تو جان دا خطرہ بھی کیویں دے خاکے بناندے جی حضرت عائشہ تے حضور دے نام تے فلماں بنا دتیاں جی فلماں انہاں پھر اوتھے چلا بھی دتیاں جی پاکستان دے خیر نہیں چلدی لیکن انہاں سارا کچھ کیتا ہے او اس واسطے کیتا ہے کہ انہاں دے دلاں دے وچ عشق مصطفیٰ کڈیا جائے لیکن بچے لگدے نے اے نہیں کر کیونکہ اے عشق مصطفیٰ انہاں لوگاں دے سینیاں دے وچ وارن والے خواجہ ہند الولی نے داتا علی حجویری نے سید حجویر مخدوم امم اور مرکد او پیر سنجر را حرم خاک پنجاب از دم او زندہ گشت صبح ماز مہر او تابندہ گشت ہاں جی اس قوم دے اندر عشق مصطفیٰ وارن والے نا داتا علی حجویری نے
تے خواجہ اجمیری نے تے جدوں تک داتا اجمیری تے میں گل پہلے بھی بیان کیتی سی آخری گل کرنا پھر سنتا پڑھنے ہاں جدوں سپین تے غلبہ آیا نا عیسائیاں دا جی تے انہوں نے اتنے ایک میٹنگ بلائی مسلمانہ سارے کٹھیاں ہو کے انہوں نے کیا کوئی ایسی شک ساڈے کول کوئی غلطی ہوئی ہوئے ساڈی کوئی مسٹیک ہوئی ہوئے جی دی وجہ تو عیسائی ساڈے تے غالب آ گئے یہودی ساڈے تے غالب آ گئے اسی جناب مغلوب ہو گئے اسی جناب ہار گئے کوئی ایسی شک کہ اتنے چوتھے نمبر تے شک رکھی گئی سی انہوں نے کیا اگر سپین دی سر زمین تے پاکستان دی طرح داتا اجمیری یا ہندوستان دی طرح خواجہ اجمیری دی قبر ہوندی تے اتنے سپین دے اندر کدی بھی عیسائیت دا غلبہ نہیں سی آ سکدا تُساں کی سمجھا پاکستان کس واسطے بچیا پاکستان داتا اجمیری دے فیضان نال بچیا ہے پاکستان ولیاں دا فیض ہے اور ولیاں بنایا بھی پاکستان تے بچایا بھی ولیاں نے پاکستان تے انشاءاللہ تعالیٰ تا صبح قیامت اس پاکستان تے ولیاں دا سایہ رہے گا ہاں جی ولیاں دا سایہ رہے گا دعا کرو اللہ تبارک و تعالیٰ ساڈے پاکستان دی طرف اٹھن والے ساڈے اسلام دی طرف اٹھن والے ہر ناپاک تے جسارت کرن والے او جڑے ارادے انہاں دے تے انہاں دی کوششاں اللہ تبارک و تعالیٰ انہاں نوں انہاں دے وچ زیر کرے انہاں دے وچ تباہ کرے پاکستان ہمیشہ تا صبح قیامت جائے انج قائم رہے گا ایتھے اسلام دا نظام آئے گا قرآن دا نظام آئے گا اللہ دے دین دی آواز بلند ہوئے گی وما علینا الا البلاغ المبین